گل ایہہ ہے۔ جی سردار صاحب۔ جیلے ڈیکھو منجی تے بیٹھا رہنا، تینوں ایہہ تمیز کائے نہیں؟ سردار صاحب، ایہہ ہن ڈھوراں دی کیتی ساری، ایہہ ہن کھاہ سٹ تے آیا، میں کیہڑا کم نہیں کریندا؟ تہانوں کسے غلط گائیڈ کیتا بھئی ایہہ کم نہیں کریندا؟ ماں جی، پہلے سوچیا تاں کرو سردار صاحب۔ کمال کرے نے چبل جیہا۔ اج میرے واسطے چاہ بنواوا ہوٹل توں۔ چاہ بنوایا۔ سائیں، انج نہ لڑیا کرو، کم اس میں سارا دن کرینا، میں جتنی محنت کرینا تساں۔ زیادہ گالھیں نہ کر، اپنی اوقات رہیا کر، منافقا۔ او منافق میں نہیں جی، اک ہور اے کالے رنگ دا، تساں کی منافق، منافق۔ اچھا، بس چاہ بنواوا۔ جتنا او منافق تہانوں پتہ ہی نہیں۔ چاہ بناوا۔ اسے منافق تہانوں آکھیا ہونا بھئی بے عزتی کیتی کر۔ چاہ بناوا۔ سارے منافق، منافق۔ چبل جیہے، انہاں کوں اتنی تمیز کائے نہیں بھئی سردار بیٹھے، نمبردار بیٹھے، اوندے سامنے بہہ گئے وے، کوئی شرم حیا ہوندے چبل جیہا۔ بھئی اک تاں نوکری تے کوئی نہیں رکھیندا جی، ایہہ تیری شکل ہے، اتوں تیرے نخرے وکھرے ہن۔ اک ہوندے بندہ سوہنا، چلو نخرہ کریندے، اگلے بندے کوں لگدے۔ اک توں بلیرے، وچوں لاڑی دی بو آندی ہے۔ اوئے، چکر لا کے نا کنک کوں۔ ابا دا ٹر پئے۔ سویر دے کڈاہیں آپاں نوں کرکچ ملا ہی نہیں۔ بھٹے والے نال، امین خان نال گل تھئی کھڑی ہے۔ او آکھے حالی اے مندا، 400 روپے من نال آپاں اتھے توڑ پچاسوں کچرا۔ ہن کوئی پیسے ہووے نا، کھوتی ریڑھی لے لواں نا، سر تے ڈھوونا پوندا مینوں۔ او کسے کرکچ دے پترا، مینوں جیہڑا سارا دن ٹر ٹر کے بڈھڑا بندہ، پتہ نہیں او تیرا پیو لبھسی کتھوں، تے کس لے اساں ادوں کرکٹ ہار گئی، ادوں کرکچ نہیں لبھدا۔ ہن ڈٹھے پلو ایندے کم۔ ابا، نہ کیتی کر۔ ابا، نہ کیتی کر۔ ساڈی کوئی جائیداد تاں ہے نہیں جیہڑی اساں بہہ تے کھاسوں۔ او پھٹے منہ کراں تاں ایتھے، او توں اپنا پرالی رکھ لویں ہا، او کماد دی چھوہی رکھ لویں ہا۔ اوئے اے کرکچ، کرکچ کے حال ہے؟ اوئے ابا، بھٹھے تے ونج کٹھا کریسوں کچرا تے سانوں پیسے ملسن۔ روزی دے پاروں ہر بندہ بھجدا ودا ہے، بلو سمجھا اینوں۔ جی ہاں ابا۔ غربت ٹل ویسی۔ او بھولے پاولی ہوراں دی غربت ہی تھاؤں ٹلی ہے۔ آؤ تساں۔ کرکچ چوں۔ لکھ لعنت ہے تیری زندگی تے پترا۔ کیا پتہ؟ بھولے پاولی ہوری بن گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا اللہ یار، کیا حال ہے؟ کیا حال ہے مکھو بہن، ٹھیک ہے؟ السلام علیکم۔ کیسی ہے تو؟ بلو ٹھیک ہے؟ ایڈے آ ونجو، ایڈے آ ونجو۔ چاچو، تساں ایڈے بنداں والی لائن چ آ ونجو، او سیٹ رناں دی ایڈے۔ اوئے کانڈ نہ کر، سانوں ایڈے کھڑ۔ کیا حال ہے مکھو؟ ٹھیک، تسی سناؤ چمکیلا بھائی، کیسے ہو؟ کرم مالک دا میری بہن، غربت دی وجہ توں ودے ہیں۔ کتھے جا رہے سی؟ کچرا اے میرا پتر کوئی ہے تے بڑا شپیشل بنیا ہویا پتر میرا۔ اے پیا آہدا کوئی کرکچ، کرکچ، او پتہ نہیں کیا کرکچ ہوندا، کوئی تینوں پتہ ہووے؟ او لکڑیاں دا کچرا نہیں ہوندا جیہڑے بھٹھے والے لیندے نا؟ ہاں، ہاں۔ او میری بہن کم کریندے ودے، 400 روپے من ہے۔ 4-5 من ہتھے آویں تے ہوئی تے روزی کرنی ہے نہیں، 1000-1200، ہن کے کروں، بلو دس۔ او، ایندا مطلب ہے کہ تسی کوڑا وغیرہ کٹھا کر رہے ہو اج کل، کوڑا ویچدے ہو؟ ہاں تے کے کروں ہن، غربت ہے۔ بڑے تسی زمیندار ہوے، بڑے رقبے شقبے ہوندے نے، ہن کیا تھی گیا؟ او کیہڑے رقبے آن، ساڈے نال نہ ٹھیکے تے آن پئے، گھاٹا جو آیا، ہن کے کروں ہن؟ ہائے۔ گھاٹے شالا کہیں کوں نہ آون۔ نہیں تے بلو تے بڑے اچھے خاندان، بڑی رئیس خاندان دی کڑی سی تے ایندے کولوں توں کوڑا چکائی جاندے۔ تاں ایندے حسن تے مر گئی تے پھس گئی تے شادی ہو گئی تے قسمت میری سڑ گئی۔ ابا توں نہ بول۔ او چلو کہیں کول مکھو بہن منگدے تے کہیں نہیں ودے ہیں۔ او وڈے وڈے بندے کریندے ودے نے، تے اک محنت ہی ہے نا۔ او بلو توں دس، توں خوش ہے یا کہیں نہیں ہے؟ میں خوش ہاں مکھو۔ بس گل مک۔ نہیں، فیر وی ساڈی کلاس چ سب توں زیادہ پڑھن والی کڑی سی، اینے رئیس نہ کر، رئیس خاندان دے لوک سی ایہہ لوک۔ او گاڑی تے جیہڑا بندہ آن سنیندا۔ ہاں، انہاں دی زمیناں جائیداداں سی، میری بڑی اچھی سہیلی سی، اینوں میں منع کیتا سی کہ ایندے نال شادی نہ کر۔ او مکھو گل سن، میری بہن گل سن۔ میں تیری عزت کرینا، توں میری سوانی دی ہے، دوست، میری بہناں جیڈی ہے۔ گل سن میری، اساں کہیں توں منگدے نہیں ہیں، روزی ہے نا۔ ٹھیک ہے ول آپاں ملدے رہسوں، آ توں۔ اچھا، کوئی ساڈے واسطے ہو تے دسیسو ولا۔ بس تہاڈے واسطے ایہہ ہے بھئی توں فوت ہو ونجو۔ کدائیں کرکچ ہووے تے دسیں۔ آ بجلو، آ جاؤ۔ پتہ نہیں لوکاں نوں کی ہو گیا، ایڈی پڑھی لکھی کڑی۔ اے آندا ای کرکچ۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام، کون بھائی جان، خیر ہو؟ حاجی صاحب، بھٹھے تے کم کرینے۔ اے کرکچ کچرا کٹھا کرینے سے۔ جی ہاں۔ لکڑیاں اپنیاں مہر صاحب؟ ہاں، اپنا سارا ڈیرا ہی اپنا۔ اے مہر صاحب، چا لوں؟ آ یار، ساڈے تے کسے کم دے نہیں تے غریب بندے ہو۔ ہاں۔ تے سارے کوئلے تے وڈی لکڑی نہیں کجھ آکھنا۔ اے وڈیاں چا تے سائیڈ تے رکھینے۔ چلو سائیڈ تے، تے ہیٹھوں دوئے چا لو۔ چلو ٹھیک ہے مہر صاحب۔ بندے دی اے چہرہ انج مسکین جیہا، چلو دعا کرے۔ ونجو مہر صاحب، ونجو۔ میں اگے کتے ویکھیا پتہ، چلو بھل دوستاں۔ نہیں ابا، میرا پہلے ڈھیریاں شیریاں منگن آندا ہئی۔ اچھا اچھا، ادا ہی کتے ویکھیا سی۔ ٹھیک ہے، اجازت۔ آؤ، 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 ٹر ونجو۔ مبارک ہووی پتر۔ ہاں۔ کرکچ لبھ پیا تے نالے مینوں وی پتہ لگ گیا بھئی اے کرکچ ہے۔ اوئے ابا توں پا پا۔ توں کھڑی رہ، تینوں گھر پتہ کیوں نہیں بلاینے، حالات خراب ہن۔ ابا میرا کاریگر ہے، ابا آرام نال، آرام نال، آرام نال پا۔ پا، پا، پا میرا پیو۔ توں گھر کلی، تینوں بلاواں، اج کل حالات خراب ہن۔ صحیح۔ ہاں۔ جلدی کر ابا۔ او بڈھا پیپا۔ او توں کون ہے کچرا؟ او توں کون ہے؟ او جلیبی والا چمٹا، گل سن، توں کون ہے؟ او مصلیاں دا حقہ۔ ہیلو بھائی۔ او مصلیاں دا بسترا۔ او میاں چپ کر۔ ٹریکٹر تے لگی ہوئی ٹیپ۔ او فوتگی والا رکا، چپ کر کھڑو۔ میراثی ہے توں ہے، جگتاں تینوں آندیاں، سانوں آندیاں، چپ کر کھڑو۔ کے پیا میرے پیو نال لبار ماری کھڑا ہے؟ آواز توں تاں لگدا توں ڈوم ہے۔ اوئے، اوئے، اوئے۔ اے دسو تہاڈی جرات کیویں تھئی ہے بھئی اتھے اے چاون دی سونگنا، کچرا چاون تہاڈی جرات کیویں تھئی ہے؟ بھائی جان، گل سنو میری، مہر صاحب اتھوں ٹپے، موٹا جیہا مہر آہی۔ انہاں کول میں پچھیا، میں کہیا کرکچ چا لو۔ کیہڑا موٹا جیہا مہر؟ او میں ہی رقبے دا مالک ہاں، اے ہر شے میری ہے۔ مذاق۔ اوئے، اوئے، توں رقبے دا مالک ہے؟ ہاں۔ او مرے، لیٹرین وچ لگا ہویا زیرو the bulb. او مرے۔ اوئے، کوئی ہوش نال گل کر، ہوش نال۔ Motor cycle the head light. 13 جنے رکھے۔ نا جیہڑے میں مہر آں، اے مہر نہیں ہوندے۔ چل، چل، ونج۔ ایہو جیہے مہر ہوندے۔ ابا پا، توں پا۔ مینوں لگدے، مینوں پچھڑے دا پیا۔ دھپا چلے دے، دھپا۔ توں ساڈے گھر ہی بھونکدا رہیا۔ رن دی وجہ توں۔ روسی ہے۔ کے شے توں؟ میں تیرا جوائی ہاں۔ ہیلو۔ اوئے! اک منٹ۔ پیو مینوں کر گل توں۔ اے کر کیتی ہے؟ میں چوڑیاں نہیں پاتیاں، کر توں میرے پیو نوں گل۔ ابا اک منٹ رک۔ اے لا، اے لا۔ کر، ہن کر توں۔ سائیڈ تے ہو توں۔ اے لا۔ اوئے۔ ہاں۔ بدتمیزی نہ کر، توں غیرت چویندا پیاں میری، میں تینوں آہدا پیاں۔ او توں کہ، اے لا، اے لا، اے۔ ہن کر تے دکھا۔ توں نا مینوں ایزی سمجھ لیا، ایزی۔ غیرت کر، حرام دا ہے، گواڈیاں دا ہے۔ اے آرام کر، اے ول ٹچ نہ۔ اوئے، ہیلو۔ او توں کیا سمجھ کھڑا اپنے آپ نوں؟ ہاں؟ ہنے میں دسینا۔ ہیلو؟ او چاچا، او جتھے میریاں لکڑیاں پئیاں، بھانی تے جلدی آ۔ ہاں؟ جلدی آ۔ میں ہنے تہاکوں دس گھناں، تہاڈی کے اوقات ہے؟ او چل، چل، پا لگی بڑا۔ میرے پیو نوں نہ ہتھ لاویں توں۔ او آ گئے۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا ہے؟ چل، چھوڑ۔ او لکھ لعنت ہے، او مرے پیو نوں پتہ ہی نہیں۔ لتاں کول بدھ، چک، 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 چک۔ بدھو، بدھو۔ اوئے ہوئے۔ ہاں مکھو۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ کی ہویا؟ اینا ساہ کیوں چڑھیا ہویا ہے؟ او تینوں پتہ ول کی حال ہوندے۔ گل اے، میری بہن۔ جی۔ توں اس طرح کر، اج صفائی کرو گھر دی، اتھوں لکڑی چاؤ، کیا آکھسن، او تیرے منگنی ڈیکھن والے آندے پئے نا اج، تیری اج منگنی کر ڈیسوں۔ ٹھیک ہے، پچھے رہ ویسی میری سوانی مکھو کلی۔ تے اساں دوویں سوانی مرد رہ ویسوں۔ اج اے لکڑی سائیڈ تے رکھو، تے اتھوں بوکر سوکر ڈے۔ اچھا۔ اس طرح کر مکھو، توں نا سلنڈر تے کسٹرڈ پکا چا۔ اس توں بعد چاول پکا چا نمکین۔ اس توں بعد چا کڑاہی، وائٹ کڑاہی بنا چا۔ ٹھیک ہے، پکا، میں بازاروں سامان ڈائی گھدی آواں۔ بوتل وی لیائی آں۔ بوتل گھدی آساں۔ اس توں بعد فروٹ کیک گھدی آساں، کوئی بسکٹ گھدی آساں۔ میری بہن، تیری کروئی مکی پئی ہے یا گھدی آواں؟ گھدی آویں۔ اچھا، میں گھدی آساں۔ اچھا، کوئی بس تیرا بھرا سر تے، کوئی سر تے بوجھ کر۔ Excuse me. توں شرم حیا کرے نہ اوہ کریسی۔ توں میرا شوہر ہے۔ شوہر آ، لیکن شرم حیا، سر تے بوچھن، اے رن دی عزت ہوندی ہے۔ اے جیہڑی اج کل دیاں چھوریاں نا۔ جاؤ۔ ای اوک بندی پئی، ای اوک۔ ای اوک کے بچے، میری گل سن، او کمرے چ سلنڈر پیا ہے، چک لا، لے جا، بھرا۔ کل بھروا آ، تیکوں پتہ کائنی۔ میں اپنی بہن رات تے کہندا سا۔ بھروا ہے۔ کل بھروا آ۔ او سلنڈر پیا، تساں ہر شے بناؤ، جیہڑا سامان کھڑدا ودا نا، بوتلاں شوتلاں ہر چیز، میں شہروں گھن کے آندا پیا۔ جا لے آ پھر سامان۔ میں کدی یار، کچھ کچھ۔ حیا کریا کر، بھین دے سامنے کچھ کچھ نہ کریا کر۔ تے توں میری سوانی کہہ دے۔ ہیگی آں، لیکن ایندے سامنے نہ کریا کر۔ غلط گل تھوڑی ہے۔ او میں کچھ کچھ این کرے نا، جیلے میں خوش تھی نا۔ کچھ کچھ کچھ۔ چل جا لے کے آ سامان، منٹ مار۔ نی بھابی، او نا بھائی کوں تسیں آکھیا ہے بھئی نکاح وچ سارا کجھ لکھوان۔ زمین، ہاں۔ میں وی ایہہ سوچ رہی ہاں۔ میں پتہ کی سوچ رہی ہاں بلو، کہ میرے نکاح دے وچ انہاں نے کوئی شے نہیں لکھی۔ تے تیرا بھائی میرے توں ڈردا وی نہیں اسے وجہ توں۔ جو تیرا رشتہ لے کے آ رہے، نکاح کرنا نا، اوہدے چ آپاں پہلے زمین وی لکھاواں گے، پلاٹ وی لکھاواں گے، حق مہر چ پیسے وی لکھاواں گے، سونا وی لکھاواں گے، سارا کجھ لکھاواں۔ توں ٹینشن نہ لے، توں اٹھ کے بس کم کر گھر دا۔ اٹھ جا، اٹھ جا، میں ذرا اٹھ رہی ہاں، اٹھ۔ ایہہ کون ہے جیہڑا گنے بدھیندا بیٹھے؟ ڈھیری پڑی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ خیر ہے پتر۔ او اٹھے نا، ہک منٹ گل تاں سن۔ اوئے بعد گل سن۔ جی۔ کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ او یار، میرے سامنے نال والا گھر تے مہمان آئے بیٹھن، اگر توں ناراض نہ تھیویں، توں بھرا ہے وڈا، کیونکہ تیریاں لتاں وڈیاں، میرے چار قدم، تیرے ہک قدم۔ او سامنے بوتلاں دی دکان نہیں؟ او پراں۔ او تے بڑی وڈی ہے جی۔ ہاں، میں گھر لگا ونجاں، میری سسٹر گھر کلی بیٹھی ہے، نال بندے آئے بیٹھن، سارے رشتہ دار۔ تینوں پتہ اج کل دا دور کیا ہے نہیں۔ تنگ نہ کر یار، ایویں اسی مزدور آدمی آں، لے آ یار بھری سٹ اتے۔ یار، تساں کئی غریب دی آ یار، توں آئیں سائیڈ تے ہوویں نا، اپنا کم کر۔ آیو۔ توں جا، لے آ، دوئی بھری لے آ۔ اوہی مزدور ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ اے شروع تھی وے یا ہن لعنت پئی ہے؟ اج ہن میں جلدی چاواں۔ مردار۔ او یار، ہک منٹ گل تاں سن۔ او یار، کسے دی مجبوری ہوندی ہے، کوئی انسان سمجھ ویندے۔ اے لا، دکان دور ہے، 1.5 لیٹر والی بوتل گھدی آویں، ٹھیک ہے؟ بقایا پیسے توں رکھ گھن۔ ہن ضد نہ کریں، اے، اور آون دی کر۔ میں ہنے گیا۔ اے میں تیرے کماں دا خود دھیان کر۔ باقی میرے۔ باقی تیرے۔ ہکا بوتل۔ یار، ہکا بوتل گھدی آ۔ گیو۔ گھنے 1.5 لیٹر۔ آون دی کر، مہربانی۔ لعنت ای تیرے بوتل گھدی تے، توں تاں بوتل گھنن ویندا پئیں۔ تے ساری زندگی توں نمبردار کوں یاد نہ رکھیں، تے میرا ست سریں پیو ہی کائنی۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ خیریت نال ہو؟ ہاں۔ کماد تہاڈے؟ تے لوسن کتی طرح ڈیہدا ودے۔ بھائی جان، حسین وپاری ہے، میرا ماما ہے پیا، منشی ہے آڑھت دا، آڑھت دا ساڈا کم ہے، مہر چمکیلا ناں ہے میرا۔ اچھا، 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 اچھا۔ گنے لیندے ودے آں، کماد تہاڈا ہے؟ جی ہاں، تہاکوں نظر آندا پیا، پرسنالٹی توں نہیں لگدا پیا۔ واہ۔ مالک کھڑا ہویا ہے۔ کوئی ویچنا ہے یا کوئی نہ؟ نہیں، نہیں بھائی جان، حالی اتھے بندے ریٹ نہیں صحیح دیندے، اساں اڑائی گھلیسوں شوگر مل وچ۔ توں ساڈے نال گل کر یار، لون ڈیون والی گل کر، ٹھاسوں ٹھاسوں نہ تاں بھین بھرا تے راہسوں۔ ہاں، بالکل۔ حکم کر۔ تیری بھین ہے؟ اوئے، اک مثال ہے، سرائیکی نہیں آہدے، ٹھاسوں ٹھاسوں نہ تاں بھین بھرا راہسوں۔ اچھا، اچھا۔ تیرا سودا ہے میاں، تیرے مال، توں منگ، حکم کر۔ میں گھنساں انہاں سارے دا 15 لکھ۔ اوئے، ان 15 لکھ نہیں، توں نواں نواں حالی، مینوں لگدا کماد وایا ہے، مناں دا حساب نال ہوندا ہے۔ اے من دا حساب ہوندا ہے۔ میں بھائی جان، او ہک کمی بندہ کوں ڈیساں۔ او کیڑا؟ او پاولی ہے۔ او بھالا پراں سا تیرا۔ او میرا سودا تھیا پیا آندے بھائی۔ چلو میاں، گل سن، 380 روپے من نال آکھیں تاں اساں لون نوں تیار ہیں۔ ہاں؟ 380 روپے من نال آکھ۔ قرضے والا ہے؟ قرضے والا نہیں، ٹرک والا ہے۔ اگر توں آکھیں تاں اساں منگا گھنے ٹرک ہی نہیں۔ یار، کتنے پیسے دے دے؟ 380 روپے من نال۔ 420 روپے سمجھ آندے نے۔ صلاح کرو۔ ماما۔ سارے گاما۔ پا لینے ول ڈٹھی ویسی۔ گل سن میری۔ ٹھیک ہے بھائی، صلاح کر لئیے۔ بیعانہ ساڈے توں لے، ٹرک والا آندا پیا ہے۔ کتنا بیعانہ ڈیسو؟ 10، 20 ہزار کیڑا چاہیدا، لے لے۔ 20 ہزار روپے ڈیساں۔ ہاں، توں لے لے، باقی کنڈا کرا دے بھائی، موقع تے توں پیسے لے۔ ہاں۔ اے کیڑی گل ہے؟ کوارے نوٹ ویکھ تیرے یار، ایہہ پورا 20,000 ہے، گنتی کر لے۔ نوٹاں توں لگدے کہ سامان دی صندوقڑی رکھی کھڑا ہووے۔ چلو کتھے رکھی کھڑا ہوویں، توں ہن ماں دی ڈھولک وچ پا لویں۔ ایہہ ٹھیک ہے میاں، پر بیانہ آ گیا۔ ہاں۔ تے بے کیہڑے ویلے پیسے گھن ویسو؟ او کلے کنڈا کریسوں نا کنڈا۔ ہاں۔ بے پیسے تینوں دے دے، آ کنڈے تے دیسوں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ کوئی مسئلہ نہیں۔ تساں لڈوا کے رہو۔ ہاں۔ کنڈے کیہڑے تے ویسو؟ ایہہ کنڈے اختر والے تے۔ نہیں، نہیں، یار والا کنڈا ٹھیک ہے، اختر والا بے ایمان ہے۔ چلو ڈائیں۔ ہاں، اختر بے ایمان ہے۔ ہن میں ٹرک سڈ لواں؟ یار والا ٹھیک ہے۔ ہاں، ٹرک سڈینے۔ آ گرو۔ ہاں۔ ایہہ تساں لڈوا کے پہنچو، ہاں۔ تے میں کار چھک کے پہنچدا پیاں۔ ہاں۔ چلو ٹھیک۔ ٹھیک۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ بڑا کنڈا کڈھیا ای۔ ہاں، آصف۔ بھائی، ایہہ پمپ والی سڑک ایویں سدھی لئی آ تے اگوں اساں کھڑے ہیں۔ سودا ہو گیا اپنا۔ بس ٹھیک ہے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ٹرک آندا پیا ہے، کراؤ۔ انہاں دا پا لو۔ ہاں۔ تے دو او چاچا بشیر ہوری نہیں۔ ہاں۔ کلا انہاں دا، ایہہ ٹرک تے پاؤ والا گنڈی ٹی ویسی۔ پرمٹ آپے کٹا لیسوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ نہیں، کماد صحیح ہے۔ ہاں۔ سندا پیا؟ ہاں۔ وچ کیڑا کوئی نہیں۔ انج وی آ یار، ایتھے اک ایڈا سارا، ایہہ ایڈا سارا آئی۔ ایڈا سارا تے کتے دا بچہ ہوندا کیا؟ بندہ آئی، بندہ۔ ہاں۔ مچھاں آسوں، مفلر گل وچ آسوں، ایتھے ولیٹی ہویا۔ ہاں، کھڑا اس مینوں بوتل لون گھلیا ہے۔ ہاں۔ 1000 روپیہ دتا سو۔ اچھا۔ اچھا۔ تے بوتل او لبھی کائی نہیں، کدے گیا؟ او بھائی، گھر گیا، اونوں اساں پیسے دتے ہن۔ کماد لیا اوندے کولوں، اونوں اساں دتے ہن پیسے، او گھر پیسے رکھن گیا تے میں کار چھک تے آندا پیا۔ ساڈا ٹرک آندا پیا۔ کماد مہر ظہور دا ہے۔ ہاں؟ مہر ظہور دا، کماد اوہدا نہیں۔ تے اوندا پتر۔ اسی اوہدے مزدور آئے۔ تے او کون آئی؟ او تاں آیا ودا کتوں مہمان آیا ودا آئی تے اس میری منت کیتی ہے بھئی میں ایتھے واقف کسے دا نہیں، اوتھوں بوتل پھدی آ۔ میں او بوتل لون گیا۔ او ڈرامے بازی نہ کر میاں، پیسے بھرے نا 20,000 روپیہ۔ وپاری ایسا، توں ساڈے نال مذاق کیتی کھڑا۔ تینوں 20,000 دے۔ چھوٹے نوں۔ چھوٹے پیسے دتے نا۔ اس آکھیا کماد میرا، توں آون نال بھینی بدھی کھڑا ہے۔ ہک منٹ حوصلہ کر۔ کے حوصلہ کر؟ ظہور نوں ہنے اتھاں ہی سد لینا۔ تے سد لے توں، کہیں نوں، اساں ڈردے ہیں کہیں کولوں؟ اساں کوئی ڈاکو یا چور ہاں؟ اساں پیسے دتے۔ وڈا توں آ گیا۔ مہر ظہور۔ جی ہاں۔ او ہک منٹ، ایتھے جتھے بھریاں بتیاں پئیاں نا، ہاں۔ اتھے آ، دو بندے بائی نے اورا پرا گلاں کریندے کھلے۔ کیہڑیاں اورا پرا کریندے کھلے؟ پیسے نہیں دتے؟ چپ کر تے کھلو، ایویں بعد میرا دماغ شارٹ تیرا دماغ شارٹ ہوسی تے میرا ہی ہوسی، میں مشہور ہاں وپاری۔ او آرام کرے نا، سائیڈ تے ہو جاؤ۔ او توں آرام، ہیلو۔ اوئے، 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 السلام علیکم، کیا تماشا ہے؟ مبارک۔ اے کون؟ مہر ظہور، مہر ظہور۔ تماشا بھائی، گل سن میری۔ مزدور نہیں رکھے۔ ہک منٹ، مہر ظہور صاحب، تساں ہی وے؟ توں مہر ظہور۔ ایہو جے ہوندا مہر ظہور جی۔ کیا بال آ ماما، میں مالک ہاں۔ مالک کیویں؟ اے رکھ بھائی، اگے میں جائے۔ تہاڈا مہر صاحب، گل سن لو۔ گل سن لو۔ اگے تہاڈی اپنی مرضی ہے۔ ماشاءاللہ کھادی ہنڈائی والے وے۔ اتھے اساں آئے ہاں سائیں وپاری۔ ٹھیک ہے، ڈکوٹے ساڈی آڑت ہے پئی، مشہور آڑت ہے۔ ایہہ وپاری ہے؟ ماما ہے میرا، ایندے نال نہ گل کرو تساں۔ مہر جی، تہانوں میں دسینا، میں دسینا۔ میں ایتھے چبڑ جی آیا ہک جی۔ ہاں۔ مینوں اس دتا 1000 روپیہ۔ اچھا۔ ایتھے کدائیں آیا ودا ای مہمان۔ ٹھیک ہے۔ آہدا پیا یار میں ایتھوں دا واقف نہیں۔ اچھا۔ اے 1000 روپیہ پھد، ہک بوتل آیا۔ ٹھیک ہے۔ میں گیا بوانے دی دکان تے۔ صحیح ہے۔ اتھوں بوتل کائے نہیں ملی۔ ہٹ تے آیا تے اے جی وپاریاں تے اینجے تے مل ہی کھلیا، چول بنائی کھلے۔ 20,000 روپیہ، جیہڑا نکا جیہا چھوٹا جیہا تے کھڑا۔ مہمان آیا ودا۔ او یار، تسی سائیڈ تے ہو نا۔ مہمان آیا۔ او مال صحیح، او شالا گاتی کو۔ گھت، گھت، گھت۔ تیکوں پتہ نہ لگا۔ اے کالی جلم دے پتر نوں گھت۔ اے بڈھی گاں گھت، بڈھا طوطے گھت۔ گھت، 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 گھت۔ اے تھئی، اے چا کے مار، چا کے مار۔ واہ وی شالا واہ۔ اج دیسی گھیو کھا دی واہ۔ نمبردار۔ ہاں۔ سمجھ نہیں آندی۔ تینوں پتہ پٹرول دا تاں موٹر سائیکل کائے نہیں، بیٹری والا ہے۔ ایہہ تاں رولا وے، پیسے کائے نہیں، تاں بیٹری والا بنوایا میں۔ ہن توں مینوں کدے چھکی وینا ہے؟ او میں تیکوں ادے چھکی وینا، توں ہے میرا یار۔ ہاں۔ بیا میرے کوں کہیں تے اعتبار کائے نہیں۔ ہاں۔ کیونکہ اج کل بندے راز نہیں رکھ سکدے۔ ایہہ تاں گل ہے۔ راز اندر رکھے تے ونج کے بے کوں دس دینے۔ ہاں۔ اور بندے دی بےعزتی تھیندی ہے۔ ہاں، ایہہ گل۔ بندہ نظر چوں ڈھے پوندے۔ ہاں۔ تے نال ایہہ گل آیا کیونکہ توں میرا یار، ہاں، بچپن دا۔ بچپن دا۔ توں گال نہیں کریندا۔ ہاں۔ گال ہے ایویں۔ ہاں۔ جدے میں تے گھدی وینا نا۔ ہاں۔ او ڈو ہن بڈھڑ۔ اچھا۔ تے انہاں نوں بہوں شوق ہی آ۔ ہاں۔ ہک بڈھڑ نوں اے موبائل چلاون دا، ہاں۔ ہک بڈھڑ نوں اے موٹر سائیکل چلاون دا۔ موٹر سائیکل تیرا تے موبائل میرا، تے اگاں کے کرنا ہے؟ اگاں کے کرنے؟ انہاں دیاں ڈوہیں دھیاں۔ اچھا۔ آپاں شادی کریسوں۔ اچھا۔ ہک نال توں پرنی پوویں، ہاں۔ ہک نال میں پرنی پوساں۔ ہائے، میرے خواب پورے۔ خواب پورے۔ توں اپنا گھر بسر کریں تے میں اپنا گھر بسر کریساں۔ آپاں دوست ہی ہوسوں، سانڈھو ہی ہوسوں۔ سانڈھو ہی ہوسوں۔ ہاں۔ کیوں لگا؟ دیر نہ کر۔ جل جل، بٹن چھوڑ۔ بٹن چھوڑی بیٹھے۔ ہولے چلا، ہولے۔ اوئے، ہولے چلا۔ کیوں؟ بیٹری مک ویندی، جتنا واپسی پیدل آسوں۔ انہاں دے گھر لا لیسوں۔ انہاں دے گھر چارجر چائی ودے۔ چلو، چل، چل، چل۔ ہن ایہو گھر، باہروں کھڑاؤں چا؟ نہ، نہ، باہر چل، اتھے ہی کھڑا چا۔ تے لئی چلوں، کوئی چھک نہ ونجے۔ چل، اندر کھڑا۔ تھئی، تھئی۔ بابا، تھئی، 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 تھئی۔ تھئی کھڑا۔ ہیں؟ تھئی کھڑا۔ بوہا بند کر ونجے، بوہا بند کر۔ کدے کوئی رولا نہ پیا ونجے۔ او نہیں پوندا رولا، میں تینوں چل، بند کر۔ پانی۔ اگے توں آنو نہیں دے۔ ہاں، ہاں۔ آ چلو۔ ہاں۔ ماموں، ہن پڑھی لکھی کر، تیکوں ڈاکٹر بنواوݨے میرا پتر۔ پیو تہاڈے سامنے بیٹھے، ساڈے نال جوا کھیڈدے۔ با غلطی اوہا ہوئی، او گئی تے تو لعنت ساڈے گھر آوݨا ہئی۔ آیا بیٹھا، آیا بیٹھا سالا۔ باقی گل نوں سمجھیا کرو۔ میں انہاں نوں نہیں سمجھا سکدا، توں سمجھاوݨ آ گیا۔ یار، میرا بھݨیجا نہیں، میرا حق کوئی نہیں؟ میری بھیݨ جا دھیری ہے، میرا حق کوئی نہیں؟ اساں تلے ڈیوݨ کولوں بھیݨ کوں تاں لین تے تلے ڈیوں، اچھا نا۔ اتوں گڈی کراس تھی ونجے، ٹھیک ہے۔ باقی میں او ہٹکیندا رہ گیا، پیو کوں وی کو نہ ڈے۔ او زمانے گئے، جداں مہمان مہمان آمدے ہن۔ ہن دور ہی گیا، کوئی کسے دے ونج نہیں پیا سکدا، نہ کوئی آ سکدا ہے۔ حالات ہی ایہو جہے خراب ہوئے کھلے۔ سن ماما، اپنے ٹینشن، ٹینشن، پریشانیاں، پریشانی۔ میری عزت ہونی تک ہے نہیں ماموں، میں تو گھروں وینا، میری عزت کوئی نہیں ویکھدا۔ ابو جی، میری گل سنو، جے ماموں اتھے آ ہی گئے نے تو فیر کی ہو گیا؟ تسی ہر ٹائم لڑدے رہندے ہو، وچارے روندے بیٹھے نے۔ ہن صحیح طریقے نال گل کرو انہاں دے نال۔ ماموں، میں اتھوں وینا پیا، بس میں اتھے نہیں بہنا۔ نہیں، نہیں، کتے نہیں جانا۔ بے عزتی کریندے ماموں میری۔ نہیں، ایہہ تہاڈا اپنا گھر ہے، تسی اتھے رہو۔ ابو جی، تسی تھوڑا خیال کریا کرو۔ اچھا، نالے ماموں جی، میری گل سنو، جنی دیر تک مکھو اس گھر دے وچ بیٹھی ہے، مکھو دی شادی دوجے گھر نہیں ہوندی، تسی اتھوں نہیں جانا۔ اور اگر تسی جاندے ہو تے مکھو تہاڈے نال جائے گی، بس۔ نہیں، نہیں بیٹا، گھر چ ونجن ماموں، توں بس اتھے رہ، میں آپ اتھوں وینا۔ نہیں، نہیں مکھو، توں مامے دے نال جانا تے میں وی جانا۔ اکو اک تے ساڈا ماما ہے، اوہنوں تے نہیں چھڈ سکدے۔ صحیح ہے ابا، اسی انہاں نال چلنا۔ او میرا پترا، گل سنو، میں مذاق کردا بیٹھا۔ باقی گل حقیقت ہی ہے بھائی، ایہو جہے سالے کسے دے ہن سوہنے جیویں ہے۔ تے تساں مچھلا۔ نہ کیتا کرو نا مذاق ایہدا۔ چھ چار دی مچھاں رکھی وندا، گھوڑا بٹھوئے والے دی شکل ہے۔ بھائی مذاق کرے تے تیرا گھر ہے، توں رہو۔ اچھا ماموں، میں نہیں ویندا، میں نہیں ویندا، تساں پریشان نہ تھیوو، تساں پریشان نہ تھیوو، میں اتھے ہی ہاں۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ کیا حال ہے چاچا؟ کیا حال ہے جی؟ بسم اللہ۔ اچھا، اچھا، بیٹھ، بیٹھ۔ آئے ہو؟ ہاں۔ ایہہ تے تیری کیہڑی ہے تے میری کیہڑی ہے؟ میری ایڈوں بیٹھی ہے مچھاں دے کھبی سائیڈ۔ تیری بیٹھی ہے؟ ہاں، او میری۔ ہاں، بھائی میری۔ بھائی تیری۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میرے پیے، ایہہ کوئی گھروں رشتہ ڈیونا پوسی۔ ہاں۔ کیا حال ہے چاچا؟ ایہہ بڑی تہاڈی تعریف کریندا ہے، میرا ناں چمکیلا جی۔ اچھا، اچھا۔ نمبردار دا میں ہاں یار۔ اچھا۔ من ونجو، اج مہینہ ہو گیا ہے، تہاڈی تعریفاں توں تعریفاں، تعریفاں توں۔ او یار، او نا جیہڑا دیسی گھیو کتے کہن کہنا آ؟ او پیے اتے چاہ سا میں۔ او گدلاں والا ساگ۔ ہر چیز۔ شکر۔ او ہر بلا ہے۔ چاچا، تیرے واسطے میوے والا گڑ گھن آیا، شکر ککو گھن آیا۔ او اج اصل تے نا، جتھے اساں رہنے آں نا، چھوہر کول آئی چابی، او لگا گیا تیرے تے کریم ہی لے آئے چٹے تھیون والی۔ انہاں چ بابا ہیلمٹ کیہڑا ہے؟ اے بیٹھے ہی۔ بابا، تیریاں تاں تعریفاں دے پھل بدھی کھڑے، تیرے تے پتہ نہیں کیہڑیاں کیہڑیاں چیزاں لے آیا ہے۔ تے اللہ یار اے چاچا؟ ہاں، اے اللہ یار ہے۔ کیہڑا انہاں دا ماما ہے؟ اوہی، ایہی او۔ اچھا، اچھا، ساڈا ہی ماما ہے۔ جی، میں۔ توں ساڈا ہی پیو ہے۔ نالے۔ بس قسمت سڑ گئی۔ اے ساڈا سالا بن گیا۔ ہاں، کیا؟ تیرے واسطے کیک گھنا ہے، ہاں۔ فروٹ کیک، پیزا، ہاں۔ اس توں بعد کریم رول بڑا کھاندے خوش ہو کے۔ اوئے، اوہ گھنا ہے، کریم رول۔ ہاں، اچھا۔ یار، ایڈے سنو میری۔ اس توں بعد انڈے گھنا ہے، انڈے نہیں، واہ، واہ۔ ڈبل زردی والے۔ واہ، واہ۔ او کدی ودے؟ اچھا، اے دس، کینوں موبائل دا شوق ہے؟ موبائل دا؟ موبائل دا ہی کوئی شوق ہے۔ نواں ڈبہ پیک موبائل دیندا پیا۔ نواں ڈبہ پیک۔ موٹر سائیکل او کھڑے۔ توں گھنا ہے؟ تے موٹر سائیکل میں گھنا ہے۔ تساں ایہہ 2000 دے انہاں نوں۔ تساں دور توں آئے تے کدوں چاہ تے رول کیک تے بسکٹ کھاؤ۔ ونجو تساں۔ اساں شام کوں ولسوں۔ تساں اوے آئی نہ بھاویں ونجو۔ نہیں، نہیں، گل سنو۔ او نواز خان the hotel نہیں، عباس خان دا بھرا، ہاں۔ او چاہ چنگی بنیندے، تساں اوندے توں چاہ پی آؤ۔ تسلی نال اوے، ایہہ سمجھو ہن اے تہاڈا گھر نہیں، اے نمبردار دا تے میرا گھر ہے۔ ہن اساں تہاڈے پتر ہیں۔ تساں بڑے چنگے۔ توں ساڈا پیو ہے، ہاں۔ توں ساڈا ماما ہے۔ واہ۔ اج پتر موبائل نہیں لے دیندے۔ ہاں۔ توں سمجھ لے۔ اساں تیرے پتر نہیں ہے۔ میرے اپنے پتر ہویا ہے۔ ہاں، ونجو، ونجو۔ تساں ونجو، پی آؤ۔ ٹھیک ہے سر، چاہ پیتی آؤ۔ چاہ پیتی آؤ، پیتی آؤ۔ اچھا ماموں۔ ونجو، ونجو۔ تساں ہی دیا۔ ہیلو۔ واہ بھائی واہ۔ او بسم اللہ کراں۔ کیا حال ہے کاکا؟ خیر ہے؟ اج تے سکوٹر تے پچھے ٹچ موبائل۔ ساڈا موجاں موجاں۔ تینوں سڑ سڑ، سڑ سڑ، سڑ کے ڈھڈ ہوا بھری گئی ہے۔ لوکاں نوں دس۔ اے تاں او تاں نہیں موٹر سائیکل، او ہک او چھوٹا جیہا تے چمکیلا۔ او ساڈے پتر ہن، پتر ساڈے۔ او ہن ساڈے گھر بیٹھے، ساڈے فرد بن گئے۔ ہائے۔ آئے ویکھ، آئے ڈرامے ویکھ وچ۔ آئے ایئرپورٹ دا ڈرامہ تے، آہدا ہیلمٹ تے۔ ہن میری گل سن۔ اساں موٹر سائیکل تے مزے چ۔ میری گل سن تے، اوئے، اوئے۔ ہاں، دس، دس۔ زندگی تک ساکوں موٹر سائیکل نہیں ملی۔ ہک منٹ، گل سن، گل سن میری۔ پتر نہیں لا دیندے۔ ہک منٹ۔ باقی اے ساڈے پتر ہن۔ ہن سن سو گل۔ ہاں، دس۔ اے تھوڑے دن تائیں تیری اے جیہڑی مچھ ہے نا، ہاں۔ اے تلے ہو ویسن۔ او کیوں؟ اے جیہڑا ہے نا لمبردار، تے چلو مڑ وی خیر ہے۔ ہاں۔ او جیہڑا چمکیلا ہے، ہاں۔ او بڑا حرامی ہے۔ ایہہ طرح لوکاں دے گھر سکوٹر تے پیسے دے کے لوکاں دی عزتاں خراب کریندا ہے۔ ہائے! ہاں، جیہڑا ساڈی ایہو جی نہیں۔ جیہڑا اے ڈرامہ تہاڈے گھر والا رواج ساڈا نہیں۔ جیہڑا ڈرامے والا، تیری بہن نکلی آئی تے واپس آئی۔ بکواس نہ کر۔ میں ضرور کھولنا۔ او ٹوراں گا پر دفعہ۔ انہی طرح تیری چھوہر نکل جاونی ہے تے اے تیرا ڈرامہ بن جاونا تیری زندگی دا۔ اوئے ہیلو، ہاں۔ اساں غیرت مند جوان ہیں۔ اے تھوڑے دن تائیں نا، اے مچھاں تلے ہو ویسن۔ او کیوں؟ غیرت دا جنازہ نکل ویسن۔ جیہڑی تہاڈی کاکی ہے نا، ہاں۔ اسے سکوٹر تے بہہ کے فر کر ویسن۔ ہاں۔ بکواس کریندا ہے، باقی ہک گل دی ونجاون دی نہیں۔ ہاں۔ ہن میں دسے تے دی بہن ہی نہیں۔ وچ ٹچ موبائل کون لے دیندا؟ اے گل تیری وی ٹھیک ہے۔ غیرت کھا، جیویں روٹی کھاونا۔ ہاں۔ چل پچھاں۔ گھر پتہ کرو، حالانکہ ایہدی بہن نوں نہ ٹچ موبائل نہ، بٹناں والا دتا ہی تے موہنی نکل گئی ہے۔ اچھا۔ اے غیرت ہے، غیرت۔ او تاں گئی نا نکل۔ ہاں۔ اوئے اپنی کاکیاں تاں بچاؤ مرو۔ جل، جل، جل نہ کڈھوں، کڈھوں۔ ہاں۔ او چمکیلا حرامی وی۔ ونج اونوں کڈھو، او کڈھو نہیں تے تہاڈی چھوہری نے گھاٹ تے لے جانا۔ ہتھ دلیو۔ اوئے، ساریاں چھوڑ، دس سہی میری جائیداد رقبہ۔ ہاں۔ میں نا تینوں خوش رکھیساں۔ 35 پٹرول پمپ۔ ہاں، چار بساں، 45 موٹر سائیکل، چھی رکشے۔ اپنا بڑا وسیع کاروبار ہے۔ میں کی کراں؟ مینوں کیوں دسن لگے؟ کوئی گل نہیں، ہمیشہ پہلے چھوہری ایویں آہدی ہے، میں کی کراں؟ بعد وچ والے او ویلے پتہ لگ۔ اوہدی شادی اوہدے نال تھیوے، تیری شادی میرے نال تھیوے۔ آرام کر بہو۔ کہ میرے ٹوکن شارٹ ہن جیہڑے آرام کر بہو۔ او مرے، عیش کر تے رکھیساں تینوں، میں رانی رکھیساں۔ اوئے، کوئی زیادہ بولن والا بندہ نہیں پسند۔ توں تاں کاواں دا جوٹھا کھادی ودے، چپ کر بہہ۔ کچھ کچھ کر۔ کچھ کچھ۔ کچھ کچھ۔ آرام کر بہو۔ کی آ؟ او بلو۔ ناراض نہ تھی۔ ہاں۔ او میں تیرے نال نکاح کرویساں، ہاں۔ شادی کرویساں، ہاں۔ توں کمال کیتی بڑی، تیکوں رنگ لا۔ Hello, hello, hello. اے تہاڈی بربادی کریساں۔ ہاں۔ اودوں بیٹھا رہ، مچھلیا۔ اتوں ٹی وی لو۔ بھائی، بڑا لوسی ہے کالے منہ والا۔ رشتہ منگن آئے، اینے میرے اتے لائناں مریندا ہے۔ سانوں سارا پتہ لگ گیا۔ اوئے کالے جانا۔ گل سن۔ نہیں، ایہ بڑا لوسی ہے۔ ارے پھر۔ جی، حاجی صاحب۔ اساں ایڈے بے غیرت نہیں، جیڈا توں سانوں بنائی کھلا ہے۔ ایہ تاں بھلا ہووے اس ڈڈل دا، ہاں۔ سانوں دسیا ہے۔ دسیا ہے۔ بھئی ایہ لوسی ہے۔ لوسی ہے۔ ایہدا کوئی شک ہے تے ایہدے اتے پک ہے۔ پک ہے۔ او ناپو نوں۔ ہاں۔ خیر، خیر۔ دس۔ سنن دے۔ دس۔ او بڈھا پیپا۔ ٹریکٹر تے لگی ہوئی ٹیپ۔ چپ۔ مصلیاں دا حقہ۔ او بڈھا طوطا، کوئی ساڈی سنو۔ بکواس کر، جلدی کر، ساڈے کول ٹائم کوئی نہیں۔ تساں مارو رج کے، اچھا۔ جتنا دل کریندے۔ ہاں۔ او چمکیلا، ہاں۔ توں اوکوں کچھ کچھ کر، میں کو کراں۔